عید آنے والی ہے. عید لے دن ویکھو، عید والے دن سارے کھرولیاں والے نے نوے کپڑے پا کے تے خوشیاں منا دیا ہونا ہے. پر جنہ دے ماں پہ ٹر گئے نا، انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا، انہاں قبرستان جانا ہے. سارے زمانے نے عید منا دیا ہونا ہے تے قبرستان جا کے ویکھو، کسی ماں دی قبر تے بیٹھ کے رون دیا ہونا ہے تے کسی باپ دی قبر تے بیٹھ کے رون دیا ہونا ہے. انہاں نے عید دیاں خوشیاں بھی خوشیاں نہیں دینیاں جنہ دے ماں پہ ٹر گئے، کیونکہ ماں باج محمد بخشا سارا جگ ویرانا. وہ ماں پہ ٹر جاواں تے عید بھی عید نہیں لگتی. میں اکثر ایک گل سنانا کہ میرے کول وڈیرے جے بابا جی ایک دن بیٹھے تھے، میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری؟ کہہ لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر ساں تے میری دکھاں چی گزر گئی تے غربت چی گزر گئی. پر پتر جوان ہوئے نے شکر ہے، کوئی یورپ چلا گیا، کوئی امریکہ چلا گیا تے اللہ نے کٹھیاں بھی دیتیاں تے کاراں بھی دیتیاں تے رب دے بڑے فضل ہو گئے. غربت بھول گئی، دکھ بھول گئے، رب دا بڑا کرم ہے جی. میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہو گئے؟ تو کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں، اللہ دا بڑا فضل ہو گیا، کرم نے رب دے. میں دیکھا تے بابا دی آنکھیں چو موٹے موٹے اتھرو. میں پوچھا بابا جی روم دے کیوں ہو؟ تے اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردے کدے اندر ماں ہوئے نا، کدے اندر ماں ہوئے. ہونا دل کردے کدے ماں ہوئے. کوٹھی چ جانا تے سارے نظری ہوندے نے، ایک ماں نظری نہیں ہوندی. کو جو بھی نے نا جنہاں نو ماپیاں نو ملن قبرستان جانا پیندا ہے. اپنی ماں تے باپ نو اپنے بیڑے چ مل لے تے نو کدھر انہاں نو ملن قبرستان نہ جانا پے جاوے. انہاں نو پوچھو ماں دی قدر کی ہے جنہاں دے ٹر گئے. اور رات نو سرانے چ سر دے کے روندے نے کہ میری امی ورگا مینوں پیار کرے، کوئی ابو ورگا بلاوے، کوئی تو انجدہ ہوئے جڑا میں نے ابو ورگا پیار کرے. پر ٹر جاواں تے حسرتاں رہ جاندیاں نے. اپنی ماما نے جھڑکا مارنا والے ہو، تو انہوں نہیں پتا تو ہاڑی ماں نے تو ہاڑے واسطے زندگی دیاں کتنا یا راتاں جاگ کے گزاری نے. او جڑا سعودی عرب وچ بابا وڈیرا یا سعودی عرب گرمی چ او 15ویں منزل تے دہاڑی لگاندا ہے نا، وہ بابا دہاڑی اس واسطے لگاندا ہے کہ پاکستان چ جڑا میٹرک دے پیپر میرا پتر پیا دیندا ہے نا، وہ اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے تے انہوں کدھر گرمی نہ لگے. تے او پتر جدو جوان ہو کے تے باپ نو پوچھدا نا ابو جی تساں میرے لئی کیتا کیے؟ تے باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاندا، دا کلیجہ ہی پھٹ جاندا ہے کہ پترا تیرے واسطے تے میں ساری جوانی رول دیتی، تے تو پوچھنا میں تیرے واسطے کیتا کیے؟ ماں نے جنہیں ساری زندگی دیا راتاں تیرے باتیں جاگ کے گزاریاں. اس ماں نو جدو پتر اکھیاں کڑ کے ویکھ دینا تے ماں نو ہارٹ اٹیک ہوندہ کلیجے پھٹ جاندے. انہاں دیاں بولیاں دی قدر کرو تے انہاں دے کل تھوڑا جے شام نو وقت بیٹھیا کرو، انہاں دے دکھ سکھ سنیا کرو. فلامین دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو کھرولیاں دے نوجوانوں. پورے قرآن اچھ اللہ نے ماں دی شان تے بڑی بیان کی تھی ہے، پر پورے قرآن اچھ رب نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی. پر جدو آئی نا بابے دی واری، جدو آئی نا ابو دی واری، تے قرآن اچھ رب نے فرمایا ووالد، اللہ نے فرمایا میں نو قسم باپ دی. بھائی سارا جگ رب دی قسم چکے تے رب باپ دی. اللہ دسنا چاہتا ہے ابو دا حیاء کریے دا رب بھی حیاء کردہ ہے، اے دا رب حیاء کردہ ہے. آؤ میں تو پہلے ماں دی شان تے پھر آخر تے تو باپ دی نال شان سناواں، تاکہ دوہاں ہستیاں دی عظمت نو ویکھو تے آخر تے بانڈ کر کے ویکھ لیا جے رب نے عظمتہ تے شانہ کنو زیادہ عطا کی دیا نے. گرامی قدر حضرات، کسی کو 10 مرلے دا پلاٹ ہوئے نا بحریہ ٹاؤن لاہور ڈی ایچ وچ، اے تو آڑے سیالکوٹ سٹی ہاؤسنگ دے اندر 10 مرلے دا پلاٹ ہوئے تو اس بندر رات نیند نہیں آؤں دی کہ میں بڑا امیرہ میں کروڑا پتیاں میرے کل 10 مرلے دا پلاٹ ہے. وہ یار جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بڑا امیر ہوندہ، وہ مائی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے. وہ مائی کنی امیر ہے جدے قدمہ دے تھلے ساری جنت ہے. پر کدے غور کیتا جے میری ملت دے نوجوانوں، قدمہ تھلے جنت ایڈی امیر مائی تے روٹیاں ساری زندگیاں مائی ساڑھے ابو دیاں پکان دیئے، کپڑے ساڑھے ابو دے دھون دیئے.
کپڑے پریس کرے تے ساڈے ابو دے جُتی پالش کرے ساڈے باپ دی تے ماں ساڈے ابو دی خدمت کر کے تے ناز بھی کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں مینوں سچی دسیو او جی دے قدماں تھلے جنت جڑی ایڈی امیر مائی ہے جڑے بابے دیاں او خدمتاں کر دی او بابا کنا کو امیر ہوے گا بھائی جدی ماں بھی نوکری کرے او باپ کتنی عظمتاں والا جدی ماں بھی نوکری کرے جدیاں ماں بھی خدمتہ کرے او ابو کی نیا کو شانہ والا ہے آئیے میں تو انہوں آج ماں تے باپ دی شان تے عظمت دے حوالے نہ چند احادیث ہونا ماں پڑھئے قرآن نے دی عظمت ہے اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَقَضَى رَبُّكَ أَلَّا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير فاعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا قرآن مجیدیاں میں 4 آیتہ پڑھیاں انہاں 4 آیتہ اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اچھا بولو اے جڑے یونیورسٹی کالج چ نوجوان پڑھ دیو میں اج گلاں زیادہ تہاڈے نہ کرن لگا اے ہن تھوڑی دیر پہلے بھی ایک والدین میرے کول اپنا بچہ لے کے آئے نوجوان سی یونیورسٹی چ پڑھدا سی کہ اینو سمجھاؤ میری ملت دے نوجوانوں چونکہ میری ڈیوٹی یہ سمجھا کے جانا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اے جڑا اللہ قرآن چ بار بار فرماتا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے ماں باپ تے احسان کرو اپنے ماں باپ تے احسان کرو تسی شام نو کم تو آؤ یا کالج یونیورسٹی تو آؤ تے آ کے اپنی امی دے قدم دباؤ تے ابو دے قدم دبا کے آکھو امی جی میں تواڈے تے احسان پیا کرنا کہندے یا اپنے ابو نے دوائی لیا کے دیو کہ ابو جی دوائی کھا لو میں تواڈے تے احسان کیتا کہ میں تانوں دوائی لیا کے دیتی کدے احسان کیتا جے نہیں نا قرآن چ رب کیوں فرما رہا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے باپ تے احسان کرو کیڑا احسان ہے جڑا اولاد اپنے ماں باپ تے کر سکتی ہے کدے اولاد دا بھی ماں پیاں تے کوئی احسان ہویا ہے اصل اس قرآن مجید چ اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوتا ہے انسان دے ہوتے اللہ تے رسول تے بعد سب تو زیادہ احسان ہو دی ماں تے ہو دے باپ دے نے اللہ فرماتا جڑے بچپن تا لے کے ہن تک تیری ماں تے تیرے باپ نے تیرے تے احسان کیتے ان احسانات دے بدلے ہن تو بھی انہاں تے احسان کر اولاد کتنے بھی احسان کر لوے اولاد دا ماں پہ تے کوئی احسان نہیں کیوں کیونکہ اولاد اجے اپنے ماں باپ دے احسانات دا بدلہ پہ ادا کر دیے اجے تے تو ماں پہ دے احسان دے بدلہ ہی نہیں دیتے تے تیرے احسان ماں باپ تے کیویں ہو گئے ایک نوجوان اپنے کندھے تے کمائی وڈیری بٹھا کے کعبے دا طواف کرا رہا انہوں کسے دسیا کہ آج نے بابا جی تیرا طواف کعبہ کر رہے اے نبی پاک دے صحابی نے حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم ترجمان القرآن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے اس نوجوانوں خیال آیا اللہ دے نبی دے صحابی نے مسئلہ نہ پوچھ لما انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی نا اے میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے آج میں گھر گیا تے میری امی نے آکھیا پتر میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں تے میں اپنی ماں نو کندھے تے بٹھا کے تے مکے دے گرم پتھراں تے چل کے آیا انہاں گرم پتھراں تے جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے کباب بن جائے انہاں گرم پتھراں تے ٹریا ماں نو کندھے تے اٹھایا تے آ ویکھو کعبے دا طواف کرا رہے کندھے تے بٹھا کے تے اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا
حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں۔ فرمایا سن میرا فتوہ، فرمایا تینوں جنم دے من لگیا جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سنا انہاں چو ایک دا بھی بدلہ جے ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیرے بچپن تے تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاون دی ایک چسکی تے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ تے ماں دے سارے احسانہ دے بدلے کون دے وے؟ اوہ باپ دے سارے احسانہ دے بدلے کون دے وے؟ تے جی ماں دی قدر پوچھنے تے کسے اس کو لو پوچھ جی دی ماں ٹر گئی ہے۔ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے یہ عجیب مٹھا جا رنگ پیش فرما میاں صاحب رحمت اللہ علیہ فرما دلیں ماں والے ماں والے جد گودی لیٹنے مل جائے کل خزانہ محمد بخشا اس سارا جگ ویرانا امام باج محمد بخشا اس سارا جگ ویرانا۔ ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے دے پتھر مارے آؤ، نبی کریم دا خون نکلے آؤ، کملی والے روندے روندے کعبے چ آ گئے، سارا دن کملی والے کعبے بلوے کے روندے رہے۔ شام دا ویلا چچا میر حمزہ شکار کر کے گھرے آئے، نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی، فرما دے رونی کیوں ہے؟ نوکرانی دیاں چیخ نکل گئی آؤ، کہن لگی اج کعبے کولوں گزری ساؤ، محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی۔ چاچے نے پوچھے کیوں روندا ہے؟ کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں، چاچے دا خون کھولیا، جا کے ابو جہل دے سر وچ کماؤ نہ ماری، او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے، کملی والے نو پھڑ کے سینے نال لایا، کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا۔ رابی لکھ دا میرے نبی چاچے دے بعد چھڑاؤں دیتے، فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، آج میرا کوئی بابا نہیں، آج کدے باپ زندہ یا جاؤ لوکی یتیوں سمجھ کے نہ مار دے، آج کدے ماں زندہ یا دی انجے نکران چکلیوں بے کے نہ روندا، پر آج باپ بھی کوئی نہیں، آج میری ماں بھی کوئی نہیں، ماما باج محمد بخشا اس سارا جگ پیرانا، بھائی ماما باج محمد بخشا اس سارا جگ پیرانا۔ میری ملت نوجوانوں، حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن سواری تھے، سوار ہو کے نہ تھے پیدل جا رہے تھے، آپ نے سواری دے لوڑ پہ عرض کی تھی میں سواری چاہی دیئے تے اللہ نے فرمایا پہاڑی دے پیچھے جا کہ ولی بیٹھا ہو دے کل جا کے سواری لے لو۔ آپ گئے تھے کہ ولی بیٹھا، آپ نے کہنے لگا حضور سواری چاہی دیئے، فرمایا جی۔ اب میرے وال بکھیو، انہیں آسمان وال بکھیا، ایک بدل دا ٹکڑا پہ اڑ دا جاوے تے انگلی دا اشارہ کر کے کہندہ زمین پہ آ جاؤ۔ علامہ صفوری فرما دینا سب بدل دے ٹکڑے نونگلی دا اشارہ کر کے کہتا ہے بابا کہنے لگا زمین پہ آ جا، بدل دا ٹکڑا زمین پہ آ گیا تے بابا ہاتھ جوڑ کے کہتا نبی اللہ دے جو سواری آ گئی۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے میں بہنا تے بھول گیا تے میں بابی نو آکھیا میں نبی آتے تو ولی ہے۔ آپ نے فرمایا بابا انہیاں شانہ کہ بدلہ دے ٹکڑے زمین تے بلا لینا، کنے کو سجدے کنیوں کی بات کنیاں تسبیحاں کر بیٹھا ہے کہ بدلہ دے ٹکڑے بھی زمین تے بلا لینا ہے۔ بابے نے رو گرد کی دلہ جپالا نہ میریاں تسبیحاں دا کمال ہے، نہ میرے سجدیاں دا کمال ہے، نہ جگراتیاں دا کمال ہے۔ فرمایا بابا دس
واسے شانہ کتھوں لیانی عرض کردہ نبی اللہ جدو میں جوان آیا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے ہوں جڑ ویلے ماں گیا آخری ویلا آیا میری اماں نے آکھیا بے پتر آیا جاؤ ذرا ماں دے سینے لگ جاؤ میں جاندی واری رب نال دو گلاں کرنیاں نے عرض کی تھی نبی اللہ میں ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے جفا مار کے عرض کی تھی نیلی چھت دیا مالکا 20 سال میرا پتر میریاں بڑیاں خدمتاں کردہ رہے آئی میں جو کہندی رہیاں مندار آئی میں آج ٹر چلی آؤں پتر تے بڑا راضی چلی آؤں یا اللہ میں دعا دے چلی آؤں میرے بعد نو کسے ماما والیاں دعا نہیں دینی آؤں میں ایک کوئی دعا دینی آؤں 20 سال میریاں مندار آئے جدوں میں ٹر جاواں تو اے دیاں مندار اے میری اماندارے اے میری اماندار ہے تو اے دی اماندار ہے عرض کی تھی سونے اس دن تو بعد میں رب کو جو مانگے رب نے میں نو دیتا ہے کھرولیاں بالے ہو پتہ چلیا کہ پاویں بنی اسرائیل دائی ولی ہوئے پچھے دعاواں ماں دیا او بولے جنہوں اپنی امی نال پیار ہے تھوڑا اور اچھا بولو سبحان اللہ میری ملت نوجوانوں ماں دی دعا دے بغیر کو ولی بن سکدا نہیں پاویں پچھلی امت دا ہوئے تے پاویں اس امت دا ہوئے گل سناواں بھائی سب تو بڑا ولی جڑا صحابیت تو بعد جدا مقام ہے تے خیر التابعین تے سید التابعین حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالی عنہ دا مقام ہے نا گل سناواں جو انہاں دی بھی آکھو سبحان اللہ او جڑا ماں دی خدمت کرے کون ہے دے والی ہجرت کر کے مدینہ طیبہ آئے تھے آپ نے مدینے والوں باہر نکل کے نہ سر ویلے تھے اپنے سینے تو کپڑا ہٹا کے لمبے لمبے سانس لینے ایک دن حضرت عمر فاروق نے عرض کی تھی یا رسول اللہ ادھر کیے میرے نبی نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن حضور نے فرمایا ادھر مشرق چی یمن دا شہر تے یمن دا شہر چی محمد دا دیوانہ وسد ہے اتھے آکے کھلومہ تے منو رحمان دی خوشبو آندی ہے یہ اپنی توڑی سیالکوٹ دی پنجابی زبان دا ترجمہ کران تے میرے آقا نے فرمایا میں اتھے آکے کھلومہ تے منو عاشق ولو ٹھنڈیاں ہوا ماؤں دی گانے ہونو صحابہ نے خیال آیا کہ وہ کون ہے پتر تے اساں قربان کر چھڑے مکہ چھڑ کے مدینے اسی آگے تن من دھن اساں وارے جائے دادا اساں وار دیتیاں تے او کیڑا جڑا کدے مدینے آیا بھی نہیں تے کملی والے تسی مدینے بیٹھ کے ادنا پیار کری جا رہے ہو عرض کیتی سونیا کون ہے او کون ہے یا رسول اللہ کون لیندے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں ہونے او دے دن رو دے جو گزر دینے اونٹ چار دے یاد دی سنت ادائیں ہو جائے عرض کی تھی کملی والی اور نشانی کی ہے فرمایا صاحب او دے جسم تے برس دی بیماری آگئی انہیں عرض کی تھی اللہ منو شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے فرمایا صاحب جدو لوگ روندے نے اور حسد آئے جدو لوگ حسد نے اور روندہ آئے عرض کی تھی سونیا اور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں جو نہ جانتا ہی کوئی نہیں آسمان دیاں گلیاں جو فرشتے گلائیں ہو دیاں کر دینے عرض کی تھی کملی والی آؤ ایڈا یاسی کے مدینے کیوں نہیں آ جاندہ فرماؤ دی ماں بڑیری بیمار نبینی ہے میرے آنکھیں لگے ماں دیاں خدمتہ پہ کر دائے عرض کی تھی سونے آؤ او دا نام کی ہے فرمایا او دا نام خواجہ اویس کرنی ہے
عرض کی سونے او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا جانا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نکری جی بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہے کھرولیاں نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ زائدہ چورہ شریف کھرولیاں دی جامعہ مسجد چ بیٹھے کدھر نوجوانوں آ نہ لگے میرے نبی نو خورے میرا پتہ ہے کہ نہیں میرے نبی نے مدینے بہ کے یمن والے عاشق دیاں ساریاں نشانیاں دس کے دسیا عاشق کدھر بھی بیٹھا ہوئے مدینے خبر ہو جاندی مدینے خبر میری ملت دے نوجوانوں کھرولیاں دے رہن والے ہو قرب و جبات تو آمن والے ہو بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے اور بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے کونین دے والی نے ویسے کرنی دی ہر خبر دیتی ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے ادھر خواجہ ویسے کرنی شام نو یمن اپنے اونٹ چار کے گھر آن دینا تے آ کے روز اپنی ماں دے قدم دبا کے کہندے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں ہن میری گل تے توجہ کریو اماں جی اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں اج دے نوجوان نے بازار جانا ہوئے تے ماں تو پوچھ کے نہیں جاندا انہیں ویکھن نبی جانا پوچھ دا ماں کو لوں اج تے ادھی رات ویلے پتر گھر آوے نا تے ابو پوچھے نا کتھوں آئے ہیں اج دے پتر انج گھوری پا کے باپ وال ویکھ دینے کہ باپ بیچارہ اگلی رات پوچھ دے نہیں کتھوں آئے ہیں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے پر او دی عظمت ویکھ جنہیں ویکھن نبی جانا ہے تے پوچھ دا ماں کو لوں ماں کو لوں پوچھ دے اے میرے تے توڑے سیال کوٹ دے اندر ایک بہت بڑے خطیب تاریخ جو گزرے نے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ ڈاکٹر صاحب وہ اپنی تقریریں فرما دے ہوندے سن جدوں میں جلسے تے تقریر کرے جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل جامع المنقول والمعقول حضرت علامہ مولانا مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ لوگ اتنا لمبا میرا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات میں جلسہ مکا کے گھر جاواں تے میرے جوان پتر ستے ہوندے نے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی اے تسی جلسہ سنن آئے ہو نا رات تقریباً 12:30 ہو گئے 1-1:30 بجے تسی گھر جاؤ گے جا کے دروازہ کھڑکاؤ گے نا تے ویکھو ماں جاگ دی ہوگی میں 24 سال ہو گئے خطابت کر دے ہم ان 24 سالہ دے اندر میں ہند سے دنیا ساری پھر کے ویکھ لئی یورپ انگلینڈ یوکے ساری میں دنیا پھر کے ویکھ لئی میں روزانہ جدو گھر واپس آنا نا تقریر کر کے تو سفر دی نوعیت نہ کدے رات 12 بجے ہوندے نے کدے صبح 10 بجے ہوندے نے کدے رات 2:30 بجے ہوندے نے میں سردیاں دی رات سی تے ایک سفر تو واپس آیا کو رات تقریباً 2:30 بجے دا ٹائم سی دھند بڑی شدید میرے محلے دے اندر ایک میرا کلاس فیلو منظور نام دا لڑکا تے او دی والدہ گلی وچ اپنے دروازے چ رات 2:30 بجے بیٹھی سردیاں دی رات میں رک گیا تے میں پوچھا چاچی جی اے رات خیریت نال گلی چ بیٹھے ہو اس ساتھی جی مائی میرے محلے دی میں نے کہنے لگے حافظ جی 2:30 بج گئے نے تے منظور اجے کام تو نہیں آیا سارے گھر والے ستے نے تے ماں گلی چ بیٹھی منظور نے کدھر فیکٹری اوور ٹائم لگانا سے انہوں گھر دسنا یاد نہیں رہا پر ماں دروازے چ بیٹھی جڑیاں ماما نے جھڑکا مار لیندی ہو نا تو انہوں نہیں پتا تسی رات گھر لیٹ ہو جاؤ تو تواڈی ماں تے کی بیت جاندی ہے مولانا یوسف سیالکوٹی فرما دے سر میں ادھی رات ویلے جدو گھر جانا تے پتر سوتے ہوندے تے ماں جاگ دی ہوندی میں جد آ کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز آندی ہے وے جوس با آ گئے ہیں نہیں سمجھے گھر وچ ماں کہندی ہے جوس با آ گئے
باہر لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، علامہ صاحب کہندے نے، مفتی صاحب کہندے نے، لوگ بڑے بڑے القابات دیندے نے، پر گھر چ ماں ان پڑھ بھی ہے، پینڈو بھی ہے، سادی بھی ہے، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا، انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا، پر پیار نہ کہہ دیئے جوسبہ آگے ہیں فرما دے سن خبر کھڑے پیار نہ جوسبہ کہہ دیئے کلیجے ٹھنڈ پا دے دی تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودھری صاحب لدڑ صاحب ورک صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلان دی گئے نا اے ماں ٹوٹ گئی نا تے رات انہوں سرانے چا سر دے کے رو رو کے آکھیں گا کوئی اونجو بلاوے جو میں میری امی بلان دی سی مولانا یوسف دی ماں دا انتقال ہویا تے آپ گلی چھپے روندے سن کسے گلے لا کے آکھیا مولوی جی چلو چلی دا میلہ ماں ٹوٹ گئی چپ کر جو تے رو کے فرما دے ماں تے جانا سی رونا تے اس گلوان ہوں جوس با کون آکھیا کرے گا کون جوس با آکھے گا کون کلے چے ٹھنڈ پاوے گا تینو سارا زمانہ بھی پیار کرے پر جڑا پیار تینو ماں تے ابو کر دینا تینو سارا زمانہ نہ دے سکے گا میری ملت دے نوجوانوں خواجہ ویسے کرنی ملن نبی نو جانا پر پوچھتا ماں کھلو بھئی امی اجازت ہوئے تے نبی بے خواہ آئے نا ماں دی قدر تے ماں بھی رود کہہ دیئے پترہ نہ جاویں میں وڈیری مر گیا مگی میں اکھا تو نبی نہیں ہے منو کون سنبھالے گا تو نہ جاویں ایسا ماں دا فرما بردار کے روز ہی چپ کر جا لے گا نوجوان ایک دن اٹھ جار کے گھر آئے ماں دے قدم چم کے روئی جا رہے عرض کی تھی اماں آج مدینے لگیا کلے جا پھٹ جائے گا عرض کی تھی اماں اجازت دے دے نبی وے خواہ میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلنا سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کھول بین دینے عرض کی تھی اماں اجازت دے دے نبی وے خواہ آکے تینوں بھی دساں گا سارا جگ بناؤنا والے نے اپنا یار کنہ کو سونا بنایا ہے اماں نے قدمہ تو پڑھ کے سینہ لا لیا اماں کہنے لگی رونا جاؤ نبی ویکھے آؤ خواجہ ویسے کمی اٹھ کے دوڑن لگے اماں کہنے لگی وے ذرا ٹھہر جاؤ میں نبی نے سنیا ہے 4 پہر مدینے جاندیاں لگ دینے 4 روندیاں لگ دینے 8 پیران دا ویلا دینی وے دوڑ دا جاویں دوڑ دا یاویں جے نبی مل پہ تے ویکھے آویں نہ ملے تے اونڈی کی ناؤ وے دیار رکھی پیچھے ماں پی اونڈی کان کر دیا خواجہ ویسے کمی مدینہ تے یا بابا دوڑ رہے ادھر مدینے اماں عائشہ فرما دیا نے نبی کریم حجرے جو نکل گئے مڑ کے فرمایا عائشہ میں ذرا باہر چلے آؤں میرا ایک دیوانہ آوے گا او آوے انہوں جاؤن نہ دیویں او منو ویکھنا رہے نبی انہوں ویکھنا ہے ادھر خواجہ ویسے کرنی مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیراں وچ چھالے پہ گئے اونٹ دی کھلدا لباس پھٹ گیا والاں وچ دھوڑ پہ گئی روندے روندے آگے کہندے کملی والے آؤ تیرا اویس پہ آوندا آئی مدینہ دیاں دیواراں نظری آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں روندے روندے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب نہ دروازہ کھڑکایا اماں عائشہ فرما دیاں کون ہے رو کے کہن لگے اماں جی کچھ ہوا تے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اماں عائشہ فرما دیاں بے کتھوں آیا ہے عرض کی تھی اماں جی یمن چو نبی دا اویس آیا ہے ذرا نبی کریم نو باور بھیجے آج میں نبی کریم نو دیکھنے آیا ہوں اما عائشہ فرما دیا بے آنا والے آؤ تے نبی پاک تے گھر کوئی نہیں خواجہ ویسے دھڑا مار کے رو گئے عرض کی تھی اللہ کیڑی غلطی آ گئی آج حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرما دیا رو ناؤ
مسجد نبی چ بیٹھ جاؤ تھوڑی دیر اڈیک لے نبی آ جاندے نے عرض کیتی اماں جی اڈیکاں کیویں انہاں ویلا ہی کوئی نہیں پیچھے ماں پہ اڈیکاں کر دی عرض کیتی اماں جی نبی تے نہیں ملے ذرا پردے سے ہو جاؤ نہ جاندی واریو بیڑا ہی بیخ جاواں جتھے میرا مہی وسدا ہے اما عائشہ فرما دیا میں پردے سے ہو گئی اندر ہی کبھی کھڑیاں والوں ہوئے آیا او دے بالاں وچ دوڑے پیراں وچ چھالیں آکے نکیاں نکیاں چیزاں چمدا ہے نالے روندا ہے فرما دیا دی حالت وے کہ میں بھی رون لگ پئی اور روندا روندا باہر نکلیا دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھیا کہن لگا کملی والیا بڑی دور تیرا دیوانہ بس دئی ملن آیا ساٹر چلے آؤ سونے میں کچھ نہیں مانگدا کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا آیا بے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں ماشا فرما دیا روندہ ہی باہر نکلیا تھوڑی دیر گزری تے حضور حجرے چاہ گئے نبی پاک ہے جو حجرے چوے کے فرماما لگے آشا کوئی آیا سی اما آشا رو کے عرض کی تھی سونیا کو تیرا اویس آیا سی سرکار دیا کھچترو آگے تو رو کے فرمایا واو یاون والیا آپ ٹر گئے ہیں تے خوشبوہ محمد دے ویڑے چھڑ گیا باہر آ کے نبی کریم نے فرمایا صحابہ کوئی توڑو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی چو نکل گئے نوجوانوں کھروڑیاں والیوں اجے 8 پیر نہ گزرے تھے خواجہ ویسے کرنی گھر پہنچ گئے نبی نے ماں دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہنے لگی بھی اویس آگے دکھ نہ بولے ہی نہ گیا اماں کہنے لگی وے نبی وے خیاں رو کے ماں دے قدم پھڑ کے عرض کی تھی اماں لگدہ روندیاں ہی مر جانا ہے اماں کہنے لگی وے رونا کیوں ہے عرض کی تھی اماں نبی گھر نہیں ملے ماں کہہ دیا وے تھوڑی دیر اڈیک لینا سی عرض کی تھی اماں اڈیکیا نہیں کدھر ماں طبیعت بنائے ہو جاؤں اماں قدمہ تو پڑھ کے سینے لا لیا اماں کہنے لگی رونا یہ تو ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دے دی ہے تے اویس ماں دی خدمتی کری جاؤ تینوں ماں دیاں دعا مانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے پترا جگ تے رب جدیاں گلاں کر دئی وہ نبی تیریاں گلاں کرے گا سائیں سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگر آکھے کوئی کول رہ کے جادوگر آکھے تے کوئی آو دوروں درجے لے جاندہ او دو رہندہ ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندہ نوجوانوں 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تے یاد رکھو اگر تسا کوئی مرتبہ مقام تے عزت لینی ہے نا سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چم جا زمانے چو سدے تیری کانڈ کوئی نہ لگا سکے گا اپنی ماں تے باپ کو لو دعا لے کے ٹور زمانے چے تیری کانڈ کوئی نہ لگا سکے گا مرتبہ جنہاں نو بھی ملے او ماں تے باپ دی دعا نال ملے اے حاجی حج کرن جا رہے نا پرسو انشاءاللہ میری فلائٹ ہے حج کرن واسطے میں انشاءاللہ جا رہے ہیں الحمدللہ نبی پاک دے جوڑے اندر صدقہ سیدی مہربانی اللہ کریم دا خاص فضل حاجی جدو واپس آن گے نا تے اے سیالکوٹ یا لاہور ایئرپورٹ تے کھلو جائیو جڑے بھی حاجی صاحب آمنا انہوں نے کسے ایک دونوں پوچھو حاجی صاحب لکھا روپے لگا کے گئے سو اتھے گرمی وچ جا کے پہاڑاں تے دوڑاں لگا کے آئیو بڑی محنت نہ حج کر کے آئیو تے اس سرٹیفکیٹ تے اس سنت تے وکھاؤ کہ جڑی حاجی صاحب تو انہوں سعودی عرب والے دیتی ہے کہ اے حاجی صاحب حج دی سنت دے گھر جاؤ تو اڈا حج قبول ہو گیا تے حاجی صاحب کہنے کہ کوئی سند نہیں کوئی گارنٹی نہیں کوئی سرٹیفکیٹ نہیں حج کر آیا ہورے قبول ہے کہ نہیں ہے تے رب نو پتہ ہے معلوم ہویا کہ کعبے گیا حج کر آویں تیرے کل گارنٹی نہیں کہ قبول ہے کہ نہیں پر مدینہ دے تاجدار نے فرمایا آجا محمد کلو گارنٹی لے لے کعبے گیا حج خبرے قبول نہ ہوئے
فرمایا سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے، رب تینوں قبول حج تے 2 عمریں دا ثواب عطا کرے گا۔ اے او نوجوان بولے جنہوں اپنی امی نال پیارے تے ابو نال پیارے، یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے، ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے، یا اللہ جڑا اس تو اچھا بولے انہی دیر انہوں نیند نہ ہوئے جب تک محمد عربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے۔ میری ملت نوجوانوں سید عالم نے فرمایا جڑا نوجوان صبح اٹھے ابو دا چہرہ ویکھے تے خوشی نالی مسکرا دے وے، او نوجوان نہیں جڑا ابو نو ویکھ کے متھے تیوڑی تے وٹ پا لیندا، جنوں لگدا کہ ابو میرا سب تو بڑا دشمن زمانے چ، او دی گل نہیں۔ او جڑا چوکاں چ رات نو ہسدا کھیڑدا ہوٹلنگ کردا تکے کباب کھاندا گھر جاوے تے امی بلاوے بولے نہ ابو بلاواں تے متھے تیوڑی تے وٹ پاوے، او دی گل نہیں، بلکہ حضور نے فرمایا جڑا صبح اٹھے اپنے باپ دا چہرہ ویکھ کے انہوں اینی خوشی ہوے کہ مسکرا دے تے اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حج تے 2 عمریں دا ثواب لکھ دیندا ہے۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے، میرے آقا نے فرمایا 2 حج دا ثواب۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے، میرے نبی فرمایا 3 حج دا ثواب۔ باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے، میرے آقا نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو، میرے رب دے گھر کوئی گھاٹا ہے؟ فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر۔ میری ملت دے نوجوانوں اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو۔ آج نوجوان گنڈی لے کے نہ پیچھے لکھ دینے یہ سب میری ماں کی دعا ہے، کوٹھی بنا کے ہوتے لکھ دینے یہ سب میری ماں کی دعا ہے۔ پڑھے لکھے بیٹھے میں نے سچی دسو امی نے دعا کیتی سی تے ابو نے نہیں سی کیتی؟ ابو نے بھی تے دعا کیتی سی نا کہ یا اللہ میرے پتر نو کار دے، میرے پتر نو کوٹھی دے، تے پھر ماں دا نہ کیوں لکھیا، ابو دا کیوں نہیں لکھیا؟ اتھے لکھیا کرو یہ سب میرے ماں باپ کی دعا ہے، یہ سب میرے والدین کی دعا ہے۔ باپ دا بھی دل خوش ہو گئے۔ امی دی بڑی عظمت ہے، امی دی بڑی شان ہے، پر باپ وہ ہوندہ ہے کہ جدی ماں بھی نوکریاں کر دی گئی۔ کونین دیوالی صلی اللہ علیہ وسلم دے غلاموں کو نوجوان ہے تو آڑے کھرولیاں چا جڑا اس ویلے اٹھ کے میں نے کہا آسی صاحب میری جیب ہے جس سند دے گارنٹی کارڈ ہے کہ میرا رب میرے تے راضی ہے، کوئی ہے ایسا؟ یہ دکل کو سند ہوئے کہ رب راضی ہے؟ نہیں نا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جب تیرا سویرے اٹھ کے دل کرے میں دیکھا کہ آج میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد دے اندر جڑی احادیث نقل فرمائیاں موند مفہوم عرض کر رہا، میرے نبی نے فرمایا رضا الرب فی رضا الوالد، فرمایا جو تیرا دل کرے میں دیکھا رب راضی ہے کہ ناراض ہے۔ سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تو سمجھی خدا راضی ہے، جے ابو ناراض ہے جے ابو ناراض ہے تو سمجھ تیرا خدا ناراض ہے۔ باپ دی رضا وچ خدا دی رضا تے باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے۔ اپنے ابو نو راضی رکھو، اپنی ماں گھر چ راضی رکھو، اے جویں راضی رہنا اوویں راضی کر لیا کرو، اے جس گل چ راضی ہون اوہی کر لیا کرو، تینوں رب گھاٹے نہیں پہن دے گا۔ نوجوانوں آخر تے متانو باپ دی عظمت دے حوالے نال ایک حدیث میں اکثر سنا دے ماں جے سبحان اللہ کو سارے۔ اچھا جو سنا دیئے یہ رہن دیئے پھر جڑا سنا لگے دو میں سنا دیئے ہاں تو اڈا کی جاندہ ہے ٹھیک ہے زور تو میرے لگنا بھائی وہ کہندے نے دو میں سنا دو جی۔ آپ تو سی سبحان اللہ بھی نہیں کہہ رہے تھے میں نے کہندے دو میں سنا دو جی۔ سبحان اللہ اچھا بولو، سارے اچھا بولو سبحان اللہ۔ میرا دل کرتا ہے فرشتے جھک جو کے دیکھن کتھے میلاد دی محفل بھی ہوندی کتھے سنی سبحان اللہ پہ آخر دے۔ ایک نوجوان آیا نبی کریم علیہ السلام دی بارگاہ، توجہ دل دے کرنا نہ بات سنے۔ صاحب میرے وال بیٹا دیکھو تُس موبائل چھوڑ دو، ساری تقریر تو سا موبائل تے ہے۔
نوجوان آیا نبی کریم علیہ السلام دی بارگاہ تے عرض کردہ یا رسول اللہ میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ پیش کرنا ہے میرا فیصلہ کرو. حضور نے فرمایا بیٹا مقدمہ سناؤ. شکایت کی دی. انہیں عرض کی تھی کہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا. سید عالم نے دیوال بیکھا کہ میں تے باپ دی عظمت انہوں دسن آیا تے یہ میری بارگاہ باپ دی شکایت کرنا آگے. حضور نے فرمایا جی بیٹا. انہیں عرض کی تھی میں جوان ہو گیا بی بی بچے والا تے میرے باپ نو منع کرو میں ہن اپنے باپ دا خرچہ نہیں اٹھا سکدا. ابو نو منع کرو کہ میرے کو خرچہ نہ مگیا کرے. شکایت ہو گئی مقدمہ پیش کر دیتا گیا. نبی کریم نے فرمایا صحابہ اس نوجوان دے باپ نو کون جان دے. ایک صحابی اٹھ کے کھلو گے نفس کی تھی یا رسول اللہ مدینہ تو دور انہاں دا گاؤں ہے تے انہاں دے ابا جی اتھے رہندے نے. حضور نے فرمایا بلا کے لے آؤ. اس صحابی نے جا کے دروازہ کھڑکائے تے کہ وڈیرا جا بابا جڑا لاٹھی ٹیکدا کمر جھکی ہوئی لک پیا کمبے پسینہ پیا وگے او بابا باہر آئے. پوچھا جی کون؟ آکھیا بابا جی تانوں مدینہ نبی پاک پہ بلاندے نے. کلیم اللہ سلطانی صاحب کہہ رہے سانا جدہ حاج دا درخواست منظور ہو جائے عمرے دا ٹکٹ نکل آئے کدیو بندے تے جذبات ویکھے جے اور روندہ ہے لوگوں نو گلے لگاندہ ہے مٹھائیاں بندہ دیگاں تقسیم کردہ تے کہندہ لوگوں میں نو حضور نے بلائے. اور یار جدہ 1500 سال بعد عمرے دا ٹکٹ نکلے انہوں تے حضور نے بلائے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکھے چل مدینہ تے نو کملی والے پہ بلاندے نے. او دے جذبات دا کی عالم ہوگے گا. او بابا پاؤندے پیری مدینے والی ٹر پہ آتے رونتا آوے تے لوگاں نو آکھے لوگو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا جے انہیں مدینے میں نو بلایا جے. انہیں میں نو مدینے بلایا جے. بابا ٹریا ٹریا مدینہ طیبہ آ گیا. آکے مدینہ دیاں دیواراں چومدہ ٹریا ٹریا گلیاں چو حضور دے در اقدس دے آیا تے کہنے لگا السلام علیکہ یا محمد صلی اللہ علیہ وسلم. میرے نبی نے بابے نو قریب بلایا. بابا کہنے لگا کملی والے بھلے بھاگ میرے تساں بلایا. انہاں راما تو صدقے جتھو پیغام گیا سونا میں نو کیوں بلائے. اس طرح کر کے نبی پاک نے اسے نوجوان والے اشارہ کیتا تے حضور نے اسے بابے نو فرمایا بابا یہ نوجوان تیرا کی لگ دے. بابے نے جدو پتر والے ویکھیا تے بابے جملہ کی بولیا غور نال سنو. بابا کہنے لگا کملی والیا اے میری جان ہے اے میری جان ہے. سرکار نے فرمایا بابا آ پھر جڑی تیری جان ہے نا انہیں آج تیری شکایت محمد دی بارگاہ چ لگا دیتی ہے. بابا زارو کے تار رو پہ اجے نبی کریم تے بابے دے درمیان مکالمہ ہو رہا تے اچانک جبریل امین آئے تے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماندہ فیصلہ بادج کرے ہو. اس بابے نے جدو مدینے تو توڑا پیغام گیا نا تے مدینے بلٹو رہا تے مدینے تک آؤں نے رستے چا اپنے پتر دے دکھے چک مرسیہ لکھیا چند عربی دے شیر لکھے نے. اے بابے نے کہو کہ اپنے پتر دو دکھڑا سنا تے او شیر سنا. نبی کریم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے کامچ کو شیر آکھے نے تو شیر تو سنا. بابا رو کے کہنے لگا سنیا تو واقعی سچا نبی ہے. فرمایا کیوں؟ کہنے لگا سنیا وہ شیر تھے جو میرے کنہ نے بھی نہیں سنے وہ تے میرے دل میں چینے تھی انہوں نے بھی خبر ہو گئی. فرمایا بابا نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا زمین دے فرشتے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے. سید عالم نے فرمایا بابا میں نے شیر سنا. سنو نوجوانوں انہاں اشعار دے اندر اس بابے نے دکھڑا کیڑا سنایا. بابا رو کے کہنے لگا کملی والے جدو میں جوان ہویا میری شادی ہو گئی اللہ دی بارگاہ جردہ کرتا رہا یا اللہ میں نے ایک پتر دے دے. میں کعبے دے دروازے پھڑ کے عرضہ کرتے رہا یا اللہ میں نو ایک پتر عطا کر دے پتر عطا کر دے. میاں صاحب فرما دینے سکھ پتران دی ڈاڈی ہون دی آکھن لوگ سیانے اے میں با نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے عرض
کردے کملی والے میں دعاواں کردہ رہا ہوں یا اللہ میں بڑے پیدا سہارا دے دے عرض کی تھی کملی والے آؤ اللہ نے میں سونا جا پتر دے دیتا ہوں اے دنیا تے آیا تے میری جاؤن بن گیا کملی والے آؤ ساری ساری رات دے سرانے بے کی گزاری اے روندہ سی میں روندہ ساؤں اے حسدہ سی میں حسدہ ساؤں انہیں کدے بیمارے ہو جانا اے دے مرن دے خوف نہ میں جوندہ ہی مر جاندہ رہا ہوں عرض کی تھی کملی والے آؤ آدھے مونچ لک میں نکال کے میں دے مونچ ڈال دا رہا کملی والے اے عرب دیاں پہاڑیاں گبان انہوں قدیاں دے جو کہ سارا سارا دن سیر کراندہ رہا ہوں کملی والے آؤ اے میریاں کمائیاں کھا کے پلنا والا آج میریاں شکیتہ میرے نبی انہوں لگاندہ ہوئے عرض کی تھی کملی والے بیلا بھی آ گیا اے دے بال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے اے دی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزائیں آ گئی سونے آج پترے نے جو گائیں ہو گیا ہے میرے نبی نو میری شکیتہ بے کر دائے پاپا کہنے لگا سونے آؤ تسو میرا پتر کی شکایت کر دیں میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندہ میرے باپ دا خرچہ میرے کلوں نہیں چکیا جاندہ میرے باپ نو منع کرو میرے کلوں پیسے نہ مگیا کریں باپے دی چیخ نکل گئی رو کے کہنے لگا کملی والی آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا اجے دیاں کمائیاں جو میرے حصے مک گئے عرض کردہ سنے آؤ میں سنیا مدینے والا نبی کہندہ ہے جدو بیٹیاں تے بہنہ دروازے آ جاؤن انہاں نو خالی نہ بیجے آج عرض کردہ کملی والی آؤ میریاں بہنہ ہوندیاں میریاں بیٹیاں انہوں ملنے ہوندیاں اے دیاں پھوپیاں دے دیاں بہنہ ہوندیاں کملی والی آؤ میں کمائی کرن جوگا نہیں رہا ہاتھ کمب دینے لگ ڈول گیا ہے کملی والے آؤ بہنہ تے بیٹیاں نو دروازے جو خالی کے میں بے جاؤں اے دیکھو نو تھوڑے دے پیسے لے کے اپنیاں دے دیاں بہنہ نو دے دینا دیاں نو دے دینا کملی والی آؤ جے تسی کہندے ہو اج تو بعد میں دیکھو نو کچھ نہیں مانگا گا بابا اس درد نال رویاؤ صحابہ دیاں چیخوں نکل گئیاں میرے نبی زاروں کی تار روندے جا رہے سرکار فیصلہ نہیں اٹھل کے کھڑے ہو گئے میرے آقا ٹوڑے ٹوڑے سنوں جوان تے قریب گئے پتھر مارن والن دعاواں دین والا نبی میرے آقا نے دے غصے جو سنوں جوان دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن پاپ دیاں شکایتوں کرنے والے آؤ محمد عدالت فیصلہ فرمایا انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دا فرمایا میرے آقا نے فرمایا انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دا تیری کمائی بھی تیرے باپ دیئے تیرا باپ جی میں چاہوے تیری کمائی چے تصرف کرے جتھے چاہوے خرچ کرے تو کون ہمیں اپنے باپ دی کمائی چے حصے لکڑن والا کہ ابو جی میری کمائی چے تو ہاڑا حصہ ہے فرمایا کمائی لیا کے باپ دی تلی تے رکھ تے اپنے ابو کو اپنا حصہ مانگ میری ملت نوجوانوں اللہ دے محبوب کریم علیہ السلام نے جب ماں نشانہ دیتیاں تے باپ نو بھی عظمتہ دیتیاں ماں تے باپ اس باغ دے مالی نے جڑا تیرے گھر دا باغ ہے تے مالی ٹر جاواں تے باغ اجڑ جاندے نے اے باغ دے مالی ہوندے نے دعا کریا کرو مالی سر تے قائم رہن مرنا سارے ہمیں پر دعا کریا کرو کسے دے ماں پہ نہ مرن سر تو سائے نہ جاون انج لگدا جی میں آسمان تو علاوہ سر تے سائے کوئی نہیں رہا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا باپ مرے باپ مرے پھر ننگا ہووے پیر مرن کڈ خالی ماما باجے محمد
محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماں مرے ماں پہ مقدے تیر مرن بیڑا بیلا اے باپ مرے باپ مرے اے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ اے باپ مرے اے محمد بخشاؤ اجڑ جاندہ جے میں لاؤ